کہ میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن، او میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا بیان چنگا۔ خالق کائنات نے ارشاد فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ مالک کائنات نے تعارف کروایا ہے اے میرا محبوب محمد اللہ دا رسول تے والذین معه جڑے دے قرب دے اندر نے، جڑے دے دائیں بائیں نے جناب اعلی۔ آؤ ذرا غور کرو، سٹیج تے ایسیاں سونیاں سونیاں ہستیاں علماء مشائخ تے صوفیاء جناب اعلی حضور دے دین دے جناب اعلی پہرے دار بھی موجود نے۔ فقیر بابا کے دو لفظ کر رہے آئے، ذرا غور کرو۔ مالک نے تعریف کیتی ہے محبوب دے قربانیاں دی کہ انہاں دی وصف صفت اشداء علی الکفار، اے کافراں تے سختی کردے نے، رحماء بینہم تے آپس دے اندر بڑے پیار نال رہندے نے۔ ہن میں تواڈے تو ایک سوال کرنا، اختلاف ہو گیا۔ ایک پاسے تاریخ دیاں کتاباں نے جڑیاں کہندیاں نے کہ محمد عربی دے صحابہ آپس لڑن والے، ایک پاسے رب دا قرآن ہے جڑا کہندا رحماء بینہم، اے آپس وچ محبت نال رہن والے۔ تینوں دس ڈھیر لگا ہوئے تاریخ دیاں کتاباں دا، ایک پاسے رب دا قرآن رکھ دے ہو، منی تاریخ دی جائے گی کہ رب دے قرآن دی جائے گی؟ یہ سوال سارے تو ہے، کیا شیعہ، کیا سنی، کیا وہابی، کیا غیر مقلد جناب اعلیٰ، سارے تو سوال ہے، کیا دیوبندی، سارے تو سوال ہوئے۔ اے جناب اعلیٰ غور کرو، ایک پاسے اللہ دا قرآن ہوئے، ایک پاسے جناب اعلیٰ تاریخ دیا کتاباں اور منو کے کی دی تے سارے دی کو گل ہوئے گی، اسا اللہ دے قرآن دی مننا گے اس واسطے کہ ہے قول نبی، قول خدا، فرمان نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ خالق کائنات دے قرآن نے انہوں ایک کیتا ہے، اللہ کریم دے قرآن نے انہوں عزتاں بخشیاں نے۔ مینوں افسوس آندا ہے انہاں جاہلاں دے اوتے جڑے اپنے آپ نو محب بھی آکھن اہل بیت یار تساں دھی دا رشتہ کرو تے بندہ دیکھ کے کرو کہ جناب اعلی مومن ہے کہ جناب اعلی منافق ہے، ایک نمبر ہے کہ دو نمبر ہے۔ ذرا غور کرو، دنیا دا بڑے تو بڑا مولوی، پیر تے صوفی تے حاجی تے نمازی، جناب اعلی بڑا چودھری تے ملک تے خان، حتیٰ کہ جناب اعلی فریق مخالف دے گھر داخل ہو تے بڑا انہاں دا مجتہد تے بڑا ذاکر اپنی بیٹی دے رشتے وچ خطا کھا سکدا ہے، لیکن محمد عربی لجپال کریم آقا نے اپنے جناب اعلی رشتے کتے ہوتے نے جتھے مالک دی مرضی، ماویں دھیاں دا رشتہ ہوئے ماویں اپنا ہوئے، میرے کریم آقا نے ہر رشتہ مالک دی مرضی دے نال کیتا۔ ذرا غور تے کر دے جاؤ، اساں دیکھی اپنے واسطے رشتہ کرن والے گھرانہ دیکھ کے، عمل دیکھ کے، عقیدہ دیکھ کے، ذرا سوچو جس مالک نے اپنے محبوب واسطے سیدہ خدیجہ پاک دا رشتہ چنیا، جس مالک نے اپنے محبوب واسطے بی بی عائشہ پاک دا رشتہ چنیا، سیدہ حفصہ پاک دا رشتہ چنیا، ذرا سوچو ہن رشتیاں دے کیا کہنے۔ پھر میں ایک گل ہور کردا جاواں، بڑے تو بڑا جناب اعلی صبر والا بندہ بیٹھا ہوئے، اونوں کوئی گالی دے بیوی دی برداشت کرے گا؟ ہوئے گی برداشت؟ کوئی مصطفیٰ دی بیویاں نو گالی دے تے گلاں کرے اپنے آپ نو مسلمان بھی آکھے؟ ذرا غور کرو، جیڑی ماں ہے نا تہاڈی ساڈی، ان دے قدمہ تھلے جنت مندے ہو، الجنت تحت اقدام الامہات۔ یار جیڑی ماں زبان نال ثابت ہوئے کہ پنڈ نے گواہی دیتی ہے تیری ماں ہے، خود ماں نے دسیا میں تیری ماں ہاں، پیو نے دسیا ہے تیری ماں ہے، جیڑی ماں زبان نال ثابت ہوئے اون دے قدمہ تھلے جنت، جیڑی ماں اللہ دے قرآن نال ثابت ہوئے
اس ماں نو کوئی بندہ مندہ بولے تے پھر اپنے آپ نو مومن بھی آکھے گلاں زیب دیندیاں. ہولی ہولی بول رہے ہو. اساں کہنے ہاں کہ ایک نمبر رو تے اگر اپنی ماں دے دشمن تے اپنی ماں دے گستاخ نال تہاڈی یاری نہیں ہوندی, کوئی گالی دے دے تے اون دے نال سلام دعا نہیں, اون دے نال یاری نہیں, لین دین نہیں, تے ساری کائنات دے مومناں دی ماں دی کوئی گستاخی کرے تے پھر بھی اپنے آپ نو تہاڈا یار آکھے, یہ گلاں زیب دیندیاں. اچھا بھئی اگلی گل اور کراں. یہ پوری تقریر دا میں خود ذمہ دار ہوں, میری تقریر دے بانی محفل ذمہ دار نہیں. اس واسطے کوئی بھی پریشانی کوئی بھی مسئلہ ہوئے اوندا میں خود ذمہ دار ہوں. ایک ایک حرف دا آپ ہی ذمہ دار ہاں, اندے اوتے ہون والے ہر ریئیکشن دا میں آپ ہی ذمہ دار ہاں, میرے طرفوں کوئی ذمہ دار نہیں. نہ مینوں کسے آکھے کہ تساں کسے دے خلاف بولنا ہے, نہ جناب اعلیٰ اے گل ہوئی اے جو لفظ نے اے میرے ایمان دا تقاضا ہے جو میں بیان کر رہا ہوں. مینوں ادھر الغرض نہیں, تساں کی سننا چاہندے ہو, مینوں ادھر الغرض ہے تانوں ضرورت کیڑی چیز دی ہے. اچھا بولو. ڈاکٹر نو بہتر پتہ ہوندا ہے کہ تہاڈا کم گولی نال چلنا ہے کیپسول نال کہ ٹیکے نال. اس واسطے اچھا بچہ وہی ہوندا ہے جڑا باعزت طریقے نال ٹیکا لوا لوے. جڑا اونج ضد کرے نا وہ پھر ڈاکٹر صاحب کہندے نے کہ اینو پڑھو, دو ترے بندے پڑھ دے تے پھر جویں مجھ نو ٹیکا لائی دے نا پھر اتر رکھ کے نہ چل ہو گیا, وہ پھر زیادہ اذیت ہوندی ہے. میں یہ نہیں چاہتا کہ اس دی پوزیشن ہوئے. یہ سارے حضور دے عاشق نے, ایک کھلے کھلے چہرے آل رسول دا ذکر سن کے بھی راضی ہون, اصحاب رسول دا ذکر سن کے بھی راضی. میں اج تو پہلے اپنی تقریراں ایک مثال دینا ہونا, اج دوبارہ دہرا دیا. کسے ملنگ نو کسے جناب علی علی کرن والے نو گھر تے لگا ہوندا علم, اونوں ایک گل کرو کہ کروڑ روپیہ دینے, علم زمین تے سٹے گا. ہولی ہولی بول رہے ہو. اون دے کولوں پوچھو کیوں, کپڑا بازار والا, لکڑی بازار والی, سیاہی بازار دی, تو صرف لبیک یا حسین ہی لکھیا نا. اتنی زیادہ غصہ کیوں کہندا, تینوں نہیں پتا بھاویں کپڑا بازار والا ہے, بھاویں لکڑی بازار والی ہے, بھاویں سیاہی بازار والی ہے, پر ہن نسبت حسین پاک نال کر چھوڑی ہے. ہن میں دی نسبت حسین نال کر چھوڑی. میں اتنی گل کرنا چاہنا کہ یار ایک پاکی پلیدی دے مسئلے نو بھی نہ جانے, حلال حرام دی اونوں تمیز نہ ہوئے, وہ بازار تو 300 دا کپڑا لے آ کے ٹنگ دے گھر دے اوتے تے آکھے کروڑ بھی دیو تے اینوں نہ سٹاں. ہن میں نسبت حسین نال کیتی ہے. جھلیا ایک کپڑے دی نسبت تو حسین نال کرے او اتنا اعلی ہو جائے جڑیاں پاک بیبییاں دی نسبت اللہ نے اپنے محبوب نال کیتی ہے. وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ, اے ازواجُهُ دی جڑی ضمیر ہے دا مرجع حضور دی ذات ہے. جس لجپال نال نسبت سیدہ عائشہ پاک دی, اما حفصہ پاک دی اور تمام امہات المومنین دی اللہ کرے اور اپنے حبیب نال کرے, اس حبیب دی توہین مسلمان برداشت کر سکتا؟ بس اتنی جی گل ہے. انہوں یہی سمجھانا سی کہ عقل کر, ہوش کر, اور اتنا سوچ تو گل کی نہ بارش کر رہے, گل کی نے بارش کر رہے ہیں جو سیدہ خاتون جنت دی بھی ماں ہے. اونچا بولو. جو مولا کائنات علی المرتضی شیر خدا لجپال دی سس ہے, گل کی نے بارش کر رہے ہیں جو جنت دے سرداراں دی نانی ہے. اونچا بولو. اس واسطے کسے کم عقل تے جاہل تے ایویں دے فضول بندے دی گل دے اوتے اپنے ایمان نو دا تے نہ لاؤ. اساں حضور دی آل دے بھی نوکر, مصطفیٰ دے اصحاب دے بھی نوکر. ساڑھے نالوں ود کے نہ کوئی محب اہل بیت نہ کوئی محب صحابہ ہے. سانو کوئی آ کے اے درس نہ دے, سانو ساڑھے بڑیاں نے پہلے دس چھوڑے آئے. آؤ میں دور کی جاواں, بریلی شریف لے چلیے, تانوں لے چلیے مولانا حسن رضا خان علیہ رحمہ دے مقدس قلم دے جلوے دکھان واسطے. آپ فرماندے نے کس زبان سے ہو بیان عز و شان اہل بیت, مدح گوئے مصطفیٰ ہے, مدح خان اہل بیت. اوے کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان, ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان.
آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت، آیا تطہیر سے ظاہر ہے شان، اور بے ادب گستاخ فرقوں کو سنا دے اے حسن، یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت، یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت۔ مجھے بولو مصطفیٰ کریم نے علماء بس صحیح گل کرنے واسطے اساں حاضر خدمت ہوئے ہوں۔ اساں اس ابو بکر دے بھی نوکر جنہیں حرم دے اندر سب تو پہلے حضور دی عزت دا خطبہ دے کے مارا کھا دیا، اساں اس عمر دے بھی نوکر جنہیں پہلوانی عرب دی چھوڑ کے مصطفیٰ دے در دی نوکری کی تھی، اساں اس عثمان پاک دے بھی نوکر جنہیں 1,000 سواریاں جناب اعلیٰ میرے کریم آقا واسطے تبوک دے میدان جاون تو پہلے پیش کی دیا، جنہیں درہماں نو ایک کہ حضور خوش ہوئے، جنہوں میرے آقا نے متعدد بار جنت عطا فرمائی، اور دے دیتے ہوئے درہماں نو ایک کہ خوش ہوئے، تے میرا نبی فرماوے آج تو بعد عثمان جو مرضی کرے او دیتے جنت واجب ہو گئی۔ ان حضور گارنٹی دینے والا کون ہے؟ جناب اعلیٰ غیرہ اٹھ کے جڑا انہاں دی جنت دے بارے شک کردہ رہے، اساں بس اتنا کہنے اساں آقا دے نوکراں سن لی حضور دی زبان تے اعتبار کرنا لے، کیونکہ میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن، او میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا بیان چنگا۔ اس پاک علی دے بھی نوکر جنہا استقبال خانہ کعبہ نے کیتا، اچھ بولو جن دی اماں جناب فاطمہ بنت اسد رو میرے سرکار نے فرمایا ہاذا امی بعد امی، جن دی قبرچ میرے نبی لیٹ کے انہوں دفن کرن تو پہلے آپ لیٹ کے برکت واسطے باہر تشریف لے آئے، جن دی قبر دی وسعت واسطے میرے نبی نے دعا کی تھی، اس فاطمہ بنت اسد دے لخت جگر دا نا علی المرتضی شیر خدا۔ خانہ کعبہ دے اندر جلوہ گری، ذرا سوچ، کسیرا میسر نشد سعادت، کسیرا میسر نشد سعادت، بکعبہ ولادت بمسجد شہادت۔ کوئی لے کے تے آؤ جڑا کعبے دے اندر تشریف لے آیا ہوئے، مسجد جامع شہادت روش کت کیتا ہوئے، جدو کائنات پھر ہو گئے تے مولا علی تے آکے اختتام ہو جائے گا، رب دی مخلوق کے چوئے انہوں درجہ حاصل ہے، خانہ کعبہ میں جلوہ گری ہوئے تے جناب اعلیٰ مسجد دے اندر جناب شہادت دا سامان ہوئے۔ آؤ ذرا غور کر دے چلیے جناب اعلیٰ ایک کون علی کہ جنہ دی پرورش بھی مصطفیٰ دی آغوش چوئی، بڑے بڑے صحابہ کرام سب دے درجے مرتبے اچھے، لیکن جزوی فضیلت دے اندر ایک اے بھی گل جناب اعلیٰ بیان کی تھی علماء نے، ہر ایک دے اتے کوئی نہ کوئی ایسا لمحہ ضرور آیا ہے، بڑے بڑے آتے ایسا لمحہ ضرور آیا ہے جس وقت تو سا کہہ سکتے ہو یا مشرک سن یا مشرکین دے ہم نواز سن، پر علی اوے جنہوں ہوش بھی آیا ہے تے محمد عربی دے ہتھاں دے اندر آیا۔ اچھا بھائی ایک کم رکھو، ایک گل ہور کریے کہ کئی لوگ مولا علی پاک دی محبت دی آڑ لے کے رسول خدا دے دیگر صحابہ دی شان گھٹان دی کوشش کر دینے،
اور اپنے آپ کو پھر کہندے کی نے کہ جی اسی مومن ہاں. میں کہنا چاہتا ایمان دی بنیاد ہی رسول خدا دے صحابہ نے. اونچا بولو. اور سیدنا علی المرتضی شیر خدا دے پتر کربلا دے شہیداں دے اندر اگر نہ دیکھو ایک بڑی سوچی سمجھی سازش نال نہ نہیں دس دے. اگر نہ دسن تے شہدائے کربلا وچوں علی دے پتراں وچوں ابو بکر بھی ملے, عمر بھی ملے, عثمان بھی ملن. بندہ پوچھے جے ویر سی دشمنی سی تے دشمناں دے نام کون رکھ دے؟ اچھی بولو. ہن مینوں ایک گل دسو کہ میرے رنگے بندے نوں کوئی آکھے کہ میرا گھر منڈا جناب پیدا ہویا کہ انہاں نواز شریف رکھ لے, میں رکھاں گا؟ کوئی آ کے زرداری رکھ لے, ابھی رکھیں گے؟ بالکل نہیں. گل یہ ہے کہ تانوں سانوں پتہ ہے کہ منڈے دا نام دشمناں دے نام تے یا دین دے دشمناں دے نام تے اپنے بچیاں دے نام نہیں رکھی دے. کیا انہوں نہیں سی پتہ جڑا کل ایمان ہے؟ تے جے انہوں نے اپنے پتراں دا نام ابو بکر عمر عثمان رکھیا پھر اگے مولا حسن پاک اور حسین پاک نے بھی اپنے بچیاں وچوں نام ابو بکر عمر عثمان رکھے تے پھر اتنا تے غیرت ہونی چاہیے یار وہ اپنے بچیاں دے نام انہاں دے ناماں تے رکھن. جس کلندر تے تساں دھمالاں پا پا کے تے ویڑے پٹے ہوندے نے اس کلندر دا نام بھی عثمان مروندی ہوئے. ساڈی نہ من اس کلندر دی من. اونچا بولو. ساڈی لبیک گل لبیک یار گل سونے ہو اساں نوکر ہوں حضور دے آل دے بھی تے اصحاب دے بھی. سانو یہ گلاں کوئی مت پڑھائے. ہاں سانو کوئی پڑھاون آوے تے پھر ہوے امیر المجاہدین جیسا تے جنہاں نو اعوذ باللہ سیدھی نہیں آندی او سانو سکھاون واسطے آن. یہ تے پھر وہی گل ہونے کہ بت ہم کو کہیں کافر اللہ کی مرضی ہے. ایتھے بندہ کی آکھ سکدا؟ اے ایویں دی گل سمجھو کہ جڑا عید والے دیہاڑے مولوی نو دیکھ کے نا رفع دین کر رہے ہوندے کہ ہن اس تکبیر تے ہاتھ چکنا کہ نہیں, وہ بھی مولوی نو آکھے کہ حضرت آپ نے یہ بیان کرنا یہ نہیں کرنا. یہ تو پھر وہی گل ہوئی. اس واسطے اسی کہنے کہ سانو بندہ جڑا سکھائے انہوں کم از کم خود نو دین آنا چاہیے. ایویں ہے کہ نہیں؟ ہاں جی. یہ نہیں کہ جناب ہر سال نویں مصائب گھڑ کے لے آوے گل کرے تے جی آواز آندی ہے. اسی کہنے کیڑی آواز آندی ہے؟ تینوں پتہ نہیں اہل بیت اطہار نے تے پتراں نو لوری بھی دتی ہے تے قرآن دی دتی ہے. جنہیں جڑے پتراں نو دھیاں نو لوری بھی قرآن دی دیون تو صرف انہاں دی آواز تے دوڑے مائیے پڑھ جائیں. آ اہل سنت و جماعت دے دروازے دے اوتے جتے تینوں قرآن بھی لبے محمد ربی دا فرمان بھی لبے.